حضرت حلیمہ سعدیہ فرماندیاں نے حضرت جناب عبد المطلب رضی اللہ تعالی عنہ گھر دی طرف جا رہے نے، لجپال نبی سرکار دے گھر دی طرف جا رہے نے، میں پیچھے پیچھے جا رہی ہاں، میں جدو سرکار دے گھر دے اندر داخل ہوئی ہاں، لجپال نبی سرکار پنگوڑے دے اندر تشریف فرمانے، میں کی ویکھ دی لجپال نبی پنگوڑے دی اندر تشریف فرمانے، سونے دے چہرے دے وچوں جڑا نور نکلے آئے، سارا ویڑا نوری ہو گیا ہے، ویڑا نور نال چمک رہے آئے۔ حلیمہ فرماندیاں نے میرے دل چ خیال آیا، نی حلیمہ جن دے ویڑے دے حال ہے ان دے چہرے دا کی حال